جو لاوے یا آپ بندہ غلطے یا پیو ٹھیک کوئی نہیں. میں ایک شعر قصیدے دا تمہیں سناؤں لگا، تھوڑا جا نا توجہ کرے، باقی گل نصیب دیئے. ہون اس لئے جھگڑن دا ٹائم نہیں بھی میں تو آکھاں میرے نال بولو میرے لو ویکھو نہ کہہ نہیں. ویسے ہی میری عادت کہہ نہیں تے ہون تو ویسے ہی جناب نو آکھنا یہ اچھی بات نہیں. قصیدے دی وضاحت صرف میں جناب نو دسنی ہے جو میرا اپنا ذہن مطمئن ہو جائے. سرکار امیر المومنین نا معراج دا واقعہ بیان کر دے پہ میرے مرشد علی فرمایا ابھی جدہ میرا بھرا محمد معراج تو واپس آئے نا، بستر بھی گرم ہا، کنڈی بھی ہلدی پئی آئی، وضو دا پانی بھی چلدا پیا. ہاتھ کھول بو ہاتھ بدے ہوئے تے بندے نو سمجھ علی دی آندی نہیں. اے بالکل جینون گل ہے. گل میری ذہن تے ہے. ایک بندہ نہ وچوں انجے حسد دا ماریا اٹھیا، نالے اس اپنی دھوتی چھنڈی تے نالے اس کیا ویکھو جی کوئی گل بھی ہوندی ہے کرن والی. اتنے سالاں بعد پاک محمد آئن، وضو دا پانی چلدا پیا، وضو دا پانی کوئی دریا ہا، بستر گرم آ کوئی تلے اگ پئی بلدی ہے، کنڈی ہلدی پئی آئی کوئی زنجیر آ. اے شک کر کے نا مولا علی علیہ السلام دی زبان تے ٹر پیا اپنے گھر چایا. توجہ ہے اس دی گھر والی نا گھر چ مچھی پئی بنیں دی آئی. مچھی اس ڈٹھا تے اس ویکھ کیا کیا چنگا ہویا آ گئے پانی مکیا پہ پانی تے لیا. اس جناب گھڑا پانی والا چایا، چاہ کے نا ایک چشمے تے آیا، اتھے ارادہ کی تو اس پہلے نہاواں وقت پانی گنوے نا تھکے ہوئے جیڈے بھی اس ہونا جڑی میری نصیب دی داد ہے میں مل جانی. انجے سے اپنا لباس لایا، چشمے چ وڑیا، اتا نکلی. پار ٹپی سائجے نسل ودھا کے نا ایک دیارے علی شہنشاہ تو معافی منگی، اس معافی مل گئی. وقت ٹر دی اسے چشمے تے آئی اجے آئیے. تاریخ دا واقعہ نہ ہوئے میرا گریبان جناب دا ہاتھ جیڑا سن کے شک کرے او دا پیو کوئی نہیں. اے جناب نا اسے چوڑی اتا نکلیا، پار ٹپے تے انجے گھڑا پیا ہے، انجے کپڑے پہ ہیں. ایسو گھڑا بھی بھریا، اپنا لباس پا کے تے اپنے آپ چاہتا ہے ٹھیک ہو گئے ہیں. اے ٹردہ نہ بھاجن اپنے گھر چایا، ڈٹھے اس تے دی گھر آلی اوہ مچھی پہ بنائیں دی آئی. توجہ ہے تو اے دی گھر آلی ویک کیا دیئے تو ہون گئے ہیں او بڑھا ہونے ہی آگئے ہیں، قیدہ پانی کھس کے تو نہیں لے آیا. آدھا چپ اسا کہ چلو چپ. ٹردہ پاک امیر المومنین دے دربار چایا تے سرکار علی اوہ گل پہ کر دیا ہے. بندیاں ایک دوے لوے کیا ہے ہون گیا ہے شک کر کے تے ہونے آ بھی گیا ہے. وہ دے پوچھنے ہیں اسا کہ تو ہون گیا ہے. آدھا چپ. اے ٹردہ نہ انجے مجمع چیر کے پاک مرشد علی دے کول آیا. سرکار علی وے کیا دنو تو ہون گیا ہے تے ہونے آ بھی گئے ہیں. ہاتھ بن کیا دے تسی تا جان دے ہو. سرکار کیا میں تا جاننا. او دا کہ سائی میرا ایک منٹ کرو تسی چپ، میں بندہ ذاکر علی،
میں اپنے نا انہا پتریرا تے مسیرا نو دس لواں جو علی دی زبان تے شک نہ کرائے. توجہ ہے میرا سردار. گلن خیل دا مجمع نہیں بلکہ دور دراز تو آیا مجمع. انجنا پاک امیر المومنین دے نال کھڑا ہو گیا. اس مجمع والے پاسے منہ کیتا دے سائیں تسی چپ رکھیا ہے. میرے آقا علی نے چپ کی تھی. اے مجمع دے پاسے ویکھ کیا دے منو منو سردار منو سچائی ہستی نو ہے دے قرار منو سچائی تے سچی کلام جیڑا منے نا نطفہ حرام منو بسم اللہ. ایک دفعہ اور صلوات پڑھو. میرے مولا علی دا ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ. میرے مولا علی دا ہے محتاج علی ادرکنی فی سبیل اللہ علی ادرکنی فی سبیل اللہ ہے موت بھاویں تیرا سنن تے مزاج ہوئے تے بھاویں نہ ہوئے چونکہ سید دا حکم ہے. دل چاہتا ہے اپنے پتر نو آکھاں ایڈی کنجوسی نہ کر. انہاں نو مرحوم بھٹی والیوں اے ربائی سنوا جویں او اپنی جوانی دے وچ پڑھدے آئے. کوشش کر انہاں کول دعائی پہنچان والے سنوا چاہا بچڑا. او سلطانی بھٹی کو تے وچ شام دے زہرا سانی او جڑا کفن دے وچ لپیٹ کے گن گیا وہ قبر دے وچ سلطانی میرے مولا علی دا بس. گلن خیلا لیاؤں جندہ زمانہ محتاج ہا اندیاں دھیاں رل گئی. بسم اللہ. جائیں ہر کہن روایا نا اس نو موت آہدن. جائیں موت نو روایا انو حسین آہدن. بانی مجلس بائی رفیق نو میں عرض کرے ساں گو میرے سامنے نہیں سپیکر دا آواز جا رہے ہے. مجلس مکے نا خوش نہ ہوئی. اے نا کہ میرے کو اتنے ذاکر آئے. آدھ رات تائی مجلس گئی. میں حسین دا ذاکر ہاں تے تیرا مہمان ہاں. تیری منت کرے نہ ہو سکی تا مجلس تو بعد دھیاں نو نال کھڑا کر کے سرا تو چادرہ لوا کے اپنے گل دے وچ کپڑا پا کے شام دے پاسے ہاتھ جوڑ کے آکھی ماواں دھیاں راضی جبے ہے. واہ واہ بس حصہ مل گیا. میں بسم اللہ کرا. مرحوم بھٹی صاحبہ دے مومنا دعا منگی کرو دنیا دیاں مستوراں رل ونجے نا علی دی دھی تیری جتی شام نہ گئی. علی تے بزدلی دا جوڑ نہیں. بطول تے غلطی دا جوڑ نہیں. عباس تے چپ دا جوڑ نہیں. توجہ تو بہت زیادہ بیٹھے ہیں. شام تے زینب بسم اللہ کر جوڑ نہیں. آئی ضرور ہے کڈا آئیے کیڑے ویلے آئیے
مرحوم دے رنگ وچ میرا پتر کوشش کرے سی جو